50 ਵਾਲੇ ਪੱਤੇ ਦੇ ਦੇ ਯਾਰ। 50 ਵਾਲੀ ਹਾਂ 50 ਵਾਲੇ ਪੱਤੇ ਦੇ ਦੇ। ਲਓ ਜਨਾਬ ਇਹ ਗੱਲ ਸੁਣੀ ਯਾਰ, ਗੱਲ ਸੁਣੀ ਯਾਰ। ਉਸ ਦਿਨ ਤੇ ਤਕਰੀਰ ਸੁਣਾਈ ਸੀ ਮਦਾਈਆ, ਆਹੋ ਤੇ ਲੋਕਾਂ ਦੇ ਬੜੇ ਗਲਤ ਕਮੈਂਟ ਆਏ ਸੀ। ਅੱਛਾ ਤੇ ਅੱਜ ਤੂੰ ਨਾ ਕੋਈ بہترین جب بیان سنا دے، پیارا جا کوئی واقعہ بیان کر دے۔ مولا علی دے سنا دینا۔ ہاں سنا سنا۔ ایک فقیر چلدا چلدا کافراں دے محلے تے پہنچ جاندا اے، او جا کے کافراں نوں کہن لگدا اے میں غریب والا چار فقیر میری مدد کرو۔ او کافر کہن لگدے نے او کوفے دی مسجد دے وچ علی کام پیا کردا اے، علی دے کول چلا جا، علی بڑا سخی بندہ ہے تینوں خیرات دے دے گا۔ او فقیر چلدا چلدا مولا علی دے کول پہنچ جاندا ہے، بڑا غریبی دا دور ہوندا اے، مولا علی بھی بڑے غریب ہوندے نے۔ او فقیر چلدا چلدا مولا علی دے کول پہنچ جاندا اے، اوتے جا کے ہاتھ پھیلا کے کہنا لگدا ہے مولا علی میں غریب ہاں، فقیر لاچار ہاں، میری مدد کرو۔ مولا علی نو پتہ لگ جاندا ہے نو نا کافراں نے گلیا میرے کول۔ مولا علی کہن لگدے نے مٹھی کھول، فقیر مٹھی کھولدا ہے۔ مولا علی کچھ پڑھ کے پھوک ماردے نے، کہن لگدے نے مٹھی بند کر لے تے جا چلا جاؤ نا کافراں دے کول، جڑے کافراں نے تینوں میرے کول گھلیا ہے۔ او فقیر چلدا چلدا کافراں دے کول پہنچ جاندا ہے۔ کافر کہندے نے کہ مولا علی کول کچھ دتا نہیں جانا، اسی کہوا گے مولا علی تیرے در تو فقیر خالی واپس مڑ گیا ہے، اسی تاریاں بجا دیا گے، مولا علی دا مذاق بنا دیا گے۔ او فقیر چلدا چلدا جدوں کافراں دے کول جاندا ہے، کافر پوچھدے نے وخا تینوں مولا علی نے کی عطا کیتا ہے۔ او فقیر جدوں موٹی کھولدا ہے وچ ہیرے موتی جواہرات شرفیا چاندی پیا چمکدی ہے۔ او کافر حیران ہو جاندے نے، او جاندے نے مولا علی دے کول، مولا علی نو جا کے کہنے لگدے نے تیرے کول جادو ہے یا تیرے کول ایسی کیڑی چیز ہے جڑا تانوں سونا بھی دے دیتا ہے، ہیرے بھی دے دیتے نے، شرفیاں بھی دے دتیاں نے، اینا مال دے دیتا ہے، تیرے کول دا کوئی چیز ہے نہیں سی۔ مولا علی کہن لگدے نے کوئی جادو نہیں دا، میں بس نبی پاک تے درود پڑھ کے پھوک ماریا اے۔ او کافر بھی نبی پاک تے درود پڑھ لیندے نے، او کلمہ پڑھ لیندے نے، نبی پاک تے ایمان لے آندے نے۔ تے فقیر جاندا جاندا کہن لگدا ہے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتے ہوندا غریب دا گزارا یا رسول اللہ، کہہ دو سبحان اللہ۔ سبحان اللہ۔